حضرت سیدنا امیر معاویہ سرکار دے کول ایک بندہ آیا، ایک مسئلہ پوچھیا ہے، آپ فرماندے لے جاؤ مولا علی تو پوچھ، آپ دے کول چلا جا، او بندہ آندا ہے مینوں جنہ تھوڑے جواب تے اطمینان اتنا انہاں دے جواب تے اطمینان نہیں۔ حضرت سیدنا امیر معاویہ سرکار فرماندے لے جا اٹھ جا نکل جا، میری نظراں تو اوجھل ہو جا، جدی عزت پاک محبوب خدا دا فرماوے۔ تینوں پتہ نہیں تو کس ذات دے بارے پہ بھونکنا میں، جا نکل جا۔ عاشق تو یوں ہوا کرتے ہیں جو اپنے محبوب کا تھوڑا سا گلہ بھی برداشت نہیں کرتے۔